کیڑی دی گل کنے سنی ہے؟ بولو نبی سلیمان نے سن لئی فتبسم ضاحکا من قولہا. قرآن تیر تو ایک ایک لفظ تو میں لکھاں جانا وار دیا تے حق ادا نہیں ہوندا. فتبسم حافظ آبادیو فتبسم ضاحکا من قولہا. نبی سلیمان کیڑی دی گل سن کے مسکرا بھی پے تے ہس بھی پے. نبی سلیمان ہس پے بدل وس پے تے نبی سلیمان تے او دے ساتھی نس پے. ترجمے نہیں سمجھ آؤں ڈئی جے تے نس دے کی آندے نے وقال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاه وادخلنی برحمتک فی عبادک الصالحین. اللہ اللہ جیڑا انعام تو میرے تے کیتا ہے تے میرے والدین تے کیتا ہے. ہن ایک اور نبی نہ ملاقات کر لو. اس نبی دا نام ہے حضرت یحییٰ علیہ السلام. تے قرآن کی آندا پیا اللہ فرماندے نے یا یحییٰ خذ الکتاب بقوۃ وآتیناہ الحکم صبیا وحنانا من لدنا وزکاۃ وکان تقیا وبرا بوالدی ہے وبرم بوالدی ہے ولم یکن جبارا عصیا. اور نبی یحییٰ بھی اپنے والدین نال نیکی کرن والے. سبحان اللہ سبحان اللہ. ایک نبی نہ اور ملاقات کراواں. اس نبی دا نام ہے حضرت عیسیٰ علیہ السلام. باپ کوئی نہیں ماں ہے. تو جدو انہوں نے لائے نا الزام تے اللہ آندے نے عیسیٰ دودھ بعد چ پیوی پہلو انہاں نے بھی گل کر لیا نا. تے رب نے کی آکھیا سی مریم چپ دا روزہ تو رکھ لے. اللہ پھر کی ہوئے گا؟ فرمایا چپ دا روزہ تو رکھ لے دودھ پیندے عیسیٰ نو میں بلا دیاں گا. ہاں زبادیو مریم نے چپ دا روزہ رکھیا دودھ پیندا بچہ بول پیا. آج بھوک دا روزہ تو رکھ کے جا قیامت نو رب سچا آپ ہی بول پے گا. بول دے نہیں بھوک دا روزہ تو رکھ لے تے رب سچا آپ ہی کہے گا الصوم لی وانا اجزی. تیرا روزہ میرے واسطے وے. تیرے روزے دا اجر کائنات دی کوئی قلم نہیں لکھ سکتی. کلمہ ٹوٹ جان گیا سیاہیاں مک جان گیا پر تیرے روزے دا اجر نہیں لکھیا جائے گا. الصوم لی وانا اجزی بہ. تیرا روزہ میرے واسطے وے دی جزا قیامت نو تینوں میں رب خود ہی عطا کراں. سبحان اللہ سبحان اللہ. اللہ سانو سارے نو رمضان دی قدر کرن دی توفیق دے. تے صوم دا معنی بھی رکنا ہی ہے. رکنا فرمایا مریم چپ دا روزہ رکھ لے. اللہ پھر فرمایا دودھ پیندا عیسیٰ میں بلا دیاں گا. آئے نا قوم والے فرمایا مریم اشارہ تو ادھر کر دینا. اچھا اللہ فرمایا ہاں ہاں اشارہ کر دینا. اشارہ کیتا نا گوچ پے نے تے محدثین نے لکھیا نبی عیسیٰ دے ایتھے نا دودھ لگا ہے ماں دا دودھ جو پیندے ہیں پہ. تے ایسرا منہ موڑ کے کی آندے نے قال انی عبداللہ. ہائے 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 ہائے. قال انی عبداللہ
آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا. اگے کیا وبرا بوالدتی وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا. حضرت عیسیٰ بھی اپنی ماں نہ نیکی کرن والے. ہن میں تیری ملاقات قرآن چوں اپنے یوسف کے نانی نہ لگاواں کران. خود سٹن والے نے کتھے سٹیا تے کڈن والے نے ڈونگے کھواں چوں کڈ کے تے مصر دے تختاں تے بٹھا دیتا. تینوں کون کہے تو ایسرا تے ایسرا نہیں؟ تے اپنی ایمانداری نہ دسو جے یوسف دے بھراواں نوں پتہ ہوندا بھی خوہ چ ڈگیا مصر دا تخت لبنا ہے تے سارے ہی چھالاں مار دیندے. او پتر بھی نبی دے، پوتے بھی نبی دے، پڑپوتے بھی نبی دے تے بھرا بھی نبی دے. لیکن پتہ نہیں کڈن والے نے کڈیا تے کتھے بٹھایا؟ مصر دا تخت دے چھڑیا. ایک وقت آیا ماں باپ آیا تے 11 پرا بھی آ جاندے نے تے قرآن کی آندا ہے ورفع ابویہ علی العرش وخروا له سجدا وقال یا ابت ھذا تأویل رؤیایا من قبل قد جعلها ربی حقا وقد احسن بی اذ اخرجنی من السجن وجاء بکم من البدو من بعد ان نزغ الشیطان بینی وبین اخوتی ان ربی لطیف لما یشاء انہ هو العلیم الحکیم. نبی یوسف نے دسیا بندہ مصر دا بادشاہ بھی بن جائے پر ماں باپ دے قدماں دی خاک دا مقابلہ بھی نہیں کر سکتا. یہ تھانے چ سپاہی لگ گیا تے پیو ملن واسطے جاندا ہے تے پاٹے پرانے کپڑے نال دے کون ہی اے ساڈے پنڈ دا بابا وہ آیا. اے پیو نے پاٹے کپڑے پائے نے ظالم ابے نو ابا ہی نہیں آندا. تے میں صدقے جاواں اپنے یوسف دے جڑے مصر دے حکمران نے ماں باپ آوندے نے تے ماں باپ نو تخت تے بٹھا دیندے نے. ایس کتاب دے اتارن والے دی قسمیں ماں باپ دیاں خدمتاں تو کر لے تے اللہ تینو دنیا چ بھی مقام دین گے تے اللہ آخرت چ بھی مقام دین گے. تے جیڑا ماں باپ دا خدمت گزارے انہوں کدی دنیا تے آخرت چ کمی کوئی نہیں آ سکتی. آمینہ دے لال فرماندے نے جیڑا بندہ چاہندا ہے میری عمر لمبی ہوئے تے میرے رزق چ اضافہ ہوئے وہ بوڑھے ماں باپ دی خدمت کرے اللہ او دے رزق چ بھی اضافہ کر دین گے اللہ او دی عمر بھی لمبی کر دین گے. تے جیڑا ماں باپ دا خدمت گزار ہے وہ مستجاب الدعوات ہے اللہ دی دعا رد نہیں کر دے. نالے بھی گل جے کرندہ ویسے کلمہ پڑھیا مسلمان ہو گیا. آقا فرماندے نے عمر مکے چلے اوتھے کرندہ اویس آئے گا او دے کول دعا کرائیں اللہ او دی دعا رد نہیں کر دے. اللہ سونے محبوب جی گل کی ہے فرمایا وہ اپنی ماں دا بڑا خدمت گزارے اللہ او دی دعا نو رد نہیں کر دے. آقا معراج دی رات جنت دی سیر پہ کر دے نے تے جنت دے وچوں آواز آوندی ہے قرآن دے پڑھن دی. پوچھیا جبریل اے آواز کی دیئے؟ سونیا تیرا صحابی حارثہ بن نعمان ہے
وہ زمین تے بہ کے قرآن پڑھدا ہے، او دی آواز جنت آ رہی ہے۔ جبریل او دا عمل کیے، فرمایا بڈھی ماں دی خدمت بڑی کردا ہے۔ ایک وقت یہ بھی آیا ہے، اویس آندے نے پیغام کلیا سونیا کلمہ پڑھ لیا تے ہن محبت اینی ود گئی ہے، ریا نہیں جاندا، میں تھوڑا چہرہ ویکھ کے صحابی رسول بننا چاہنا۔ آقا فرماندے نے اویس نو پوچھو ماں زندہ سو؟ جی اللہ دے رسول ماں تے زندہ ہے۔ فرمایا اویس نو کہو بوڑھی ماں دی خدمت کرے، او دی میری ملاقات جنت دے دروازے تے ہی ہو جائے گی۔ اگر چاہنا دنیا دے اندر مقام ملے، دنیا دے اندر شان ملے، دنیا دے اندر تینو عظمت ملے، بڈھے ماں باپ نو ستایا نہ کر۔ میرے کو پوچھ، میرے ابا جی پچھلے سال ستمبر دے اندر فوت ہوئے نے، تے میرے باپ دی مینو ایک کوئی گل کھا گئی، جدوں بول دے سن حافظ یار، حافظ یار، او یار ایویں کر لے، حافظ یار ہے کم کر دے۔ دنیا چ حافظ صاحب کہن والے تے موجود نے، پر یار کہن والا ایکو ہی سی۔ اکبر بادشاہ دی ماں مر گئی نا، اکبر بادشاہ بڑا روندا ہے، فرمایا جی ماں ٹر گئی ہے، اللہ دی رضا، فرمایا جان دا دکھ نہیں، اے کمرہ کھلدا سی تے آواز آؤندی سی اکبری اُراں، اکبر تے سارے کہن گے پر اکبری کہن والی کوئی نہیں۔ مولانا عبد المالک مجاہد صاحب نے کتاب لکھی ہے والدین دے، عظمت والدین دے واقعات دے اتے لکھ دے نے، نبی موسیٰ علیہ السلام کہندے نے اللہ جنت چ میرا گوانڈی کون ہوئے گا، ہمسایا کون ہوئے گا؟ فرمایا موسیٰ جنت چ تیرا گوانڈی او ایک گوشت ویچن والا کسائی ہوئے گا۔ اللہ او دا کی عمل ہے؟ فرمایا جا کے آپ ہی ویکھ لو۔ اے جاندے نے اس کسائی دے کر نبی موسیٰ تے ویندے کی نے ایک کسائی دے کر ایک بابا ہے جڑا بالکل معذور ہے تے چار پائی تے لیٹے ہے، او دے کو ٹریا نہیں جاندا تے او لتاں جواب دے گئیاں نے، معذور ہے تے کسائی شوربا لیندا ہے، او دے وچ روٹی دے ٹکڑے پاندا ہے تے اینو کھواندا ہے تے نبی موسیٰ علیہ السلام پہ ویندے نے تے کھا کے تے بابا جی دعا کی کردے نے، اللہ میرا پتر بڑا گناہگاری، اینو جنت چ موسیٰ دا گوانڈ دے دئی۔ تے نبی علیہ السلام نے کی فرمایا کہ تیرے باپ دی دعا تے اللہ دے درمیان کوئی رکاوٹ نہیں۔ بڈھا پیو زمین تے دعا کردا ہے، اللہ ڈائریکٹ قبول کر دے، باپ دی دعا نو اللہ رد نہیں کر دے۔ ماں دا مقام اپنی جگہ تے، پر باپ دی رضا دے اندر اللہ دی رضا ہے۔ زمین تے باپ راضی ہے، عرش تے رب راضی ہے، یہ گل یاد رکھ لو۔ زمین تے بوڑھا پیو راضی، صحیح ترغیب و ترہیب علامہ البانی نے لکھی ہے، باپ بنے ہیں کہ جدے تے دا باپ ناراض ہے، دی کوئی نفلی فرضی عبادت قبول نہیں جب تک دا باپ راضی نہیں۔ لمیاں لمیاں تہجدہ پڑھ، لمے لمے رکوع سجود کر، میں لکھ کے سین کر دینا، اگر اس زمین دی دھرتی تے تیرا بوڑھا پیو تے ناراض ہے، تیری تہجد دا رب نو کوئی لوڑ نہیں۔ جس بی بی دا خاوند ناراض ہے، اس بی بی دی تہجد دی بھی رب نو لوڑ کوئی نہیں، یہ گل نوٹ کر لو۔ جس آقا دا غلام ہے، غلام تے او دا آقا ناراض ہے، او دی عبادت دی بھی رب نو لوڑ نہیں۔ اللہ اللہ حق اللہ تے جس ٹوپے دینا جے اس ٹوپے لینا بھی جے۔
تو آکھے باپ نو میں تو کر کے بلانا، میری اولاد منو جی کر کے بلائے، ورکا ہی پاڑ چھڑے. یہ سامنے ویندے نے پہ تیری ہر ادا، تو پیو نہ کیویں بولنا ہے، تو بابے نہ کیویں پیش ہونا ہے، جویں تو کرے گا ایویں انہیں کرنا. ساڈے سامنے آل بالکل سچا واقعہ ہے. ایک بندے نے اپنے پیو نو چکیا تے نہر چ لگا سٹن، تے پیو کہن لگا پتر اگے کر کے سٹ، میں ایتھے اپنا پیو روڑے ہے. جس ٹوپے دینا ہے اس ٹوپے، اے قرآن دے قرآن. پوری زندگی نبی ابراہیم علیہ السلام نے اپنے مشرک پیو نو یا آباتی آکھے ہے، ابا جی ابا جی ابا جی. ایک بھی بخا دیو کتے اوے ابا نبی ابراہیم نے کیا ہے، حتیٰ کہ یا آباتی سارا واز موجود ہے، سنتے رہندے ہو. تے این دے بعد نے کی کیا، کالا اراغبن انت عن آلہتی یا ابراہیم. او میرے پترا میرے علاوہ دی توہین کرن تو باز نہ آیا، لا ارجمنک وہجرنی ملیا، تینوں میں پتھر مار مار کے رجم کر دیاں گا. تے نبی ابراہیم کی آمدے نے قال سلام علیک، ابا جی سلامتی ہوئے، ساستغفر لک ربی، میں تھوڑے واسطے اپنے رب کو بخششی منگا گا. تے کتاب التفسیر صحیح بخاری جے کتاب الانبیاء چوی حدیث موجود ہے. اللہ قیامت دے دن میرا پیو جہنم چ میں جنت چ، فرمایا میرے ابراہیم پاویں تیرا باپ انہیں تیرا کہنا نہیں منیا، میں قیامت نو گندے بجو دی شکل بنا کے نو جہنم رسید کر دیاں گا. لیکن پوری زندگی اوے ابا نہیں آکھیا، یا آباتی کیا یا آباتی یا آباتی. تے جدو اپنی واری آئی پتر اسماعیل اللہ نے دیتا ہے، عمر 9 سال دیے، تے پیو کی آندا ہے فلما بلغ معه السعی قال یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری قال یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین. او پترا میں تینو اللہ دے راہ دے اندر ذبح پیا کرنا وا، اج 3 دن ہو گئے نے مینوں خواب آوندی ہے پئی. تے پتر نے نہیں کہا ابا جی میں کل سوچ کے دساں گا، اج ٹائم کوئی نہیں. او پتر دے اولاد دے اللہ اسماعیل ورگی دے، کدے ورگی دے؟ اسماعیل ورگی دے. اللہ ساڈیاں اولاداں نو نیک بنا، ساڈیاں اولاداں نو نیک کر دے، ساڈیاں اولاداں نو ساڈیاں اکھاں دی ٹھنڈک بنا دے. نبی اسماعیل ورگی دے اللہ اولاد. ہاں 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 ابا تھانوں 3 دن ہوئے نے خواب آئی، یہ نہیں کہ مینوں بھی خواب آئی ہے میں تھانوں چری پیا پھرنا، یہ نہیں آکھیا ماز. تے اج کل دا ہوندا کہندا ایویں ہی، لیکن یہ کی کیا ہے؟ اچھا ابا جی 3 دن ہوئے نے پتر تینوں میں اللہ دے راج ذبح پیا کرنا. تے کو جواب کیا ہے؟ یا ابت افعل ما تؤمر. ابا جی جویں ابراہیم نے اپنے باپ نو کہا جی ابا جی اوویں پتر کہہ رہے ہیں، بولو تے صحیح. ابا جی جویں رب نے کہا نا اوویں کر گزرو، مینوں تسی صابرا چو پاؤ گے. اس طرح ایک چھری لے لئی ہے تے ایک رسا لے لیا ہے، تے اما ہاجرہ نو آندے نے ہاجرہ اینو نوا دے، کنگھی وا دے تے سرما بھی پا دے. لے کے ٹر پیندے نے. ایکو ہی پتر ہے، عمر 100 سال دے قریب ہے، بڑھاپے دی لاٹھی ہے. تے پتر نو لے کے ٹر پے. ادھروں شیطان آندا ہے، آن کے آندا ہے ہاجرہ
پتہ ہی ابراہیم کتھے گیا کتھے گیا وہ تے اپنے پتر نو چھری پھیرن واسطے لے گیا گل کوئی عقل دی کر کدی پیواں نے پتراں نو چھریاں پھیریاں نے تے نبی ابراہیم دی بیوی آندی ہے ہاجرہ اگو شیطان آندا ہے وہ آندا ہے مینوں اللہ نے کہا واہ ہاجرہ میں تیری عظمت تو بھی جگ وار دیا اے اللہ نے کہا جی اللہ نے کہا ایک بیٹے دی جگہ جے کر ہومن لکھ ہزاراں میں او بھی حکم الہی کارل ایک ایک کر کے واراں شیطان آندا اسماعیل تے واپیش نہیں گئی تے جمرہ اولا تے حضرت ابراہیم دے سامنے آندا حضرت ابراہیم نے بسم اللہ اللہ اکبر کر پڑھ کے 7 کنکر مارے جمرہ وسطی تے آندا پھر 7 اخرا تے آندا پھر 7 عرشاں تو آواز آندی ہے او میرے خلیل تو اینو پرا کرن واسطے کنکر مارے نے میں تیریاں 21 کنکریاں نو قیامت تک حج دا حصہ ہی بنا دیتا ہے کوئی گھر دیاں اداواں دا نام حج ہے حضرت ابراہیم دے گھر دیاں اداواں دا نام حج مینا دا میدان ہے باپ تے بیٹا کھڑے نے تے عرشاں تے فرشتے کم رہے نے اللہ کی کران لگے سکے پتر کو سکے پیو کو پتر نو ذبح کروان لگے فرمایا میرے فرشتے ہو ذبح ہون والا تے کرن والا بھی نہیں جاندا تے جان دے تسی بھی نہیں اج کی ہونا اگر نبی نو علم غیب سی پہ چھری نہیں پھرنی پھر امتحان کا دا بول دے نہیں تے جے اسماعیل نو پتا سی گلا نہیں کٹنا تے ادب کا دا چھری نو تیز کیتا پتھر دی سان تے تھر تھر کم دے سی فرشتے آسمان تے کیویں باپ چھری پھیرو پتر دی جان تے ترس آوے گا بلا کے نائی تے باپ نو بیٹا آندا ابا جی تسی وڈیرے ہو چھری چنگی طرح پتھر تے تیز کر لو تے ابا جی میریاں لتاں باواں بن لیا جے پترا کیوں فرمایا جدو تسا چھری پھیرنی ہے میں لتاں ہلاواں گا تے میرے خون دے فوارے تھوڑے تہمت تے پی گئے قیامت نو بے ادباں وچوں نہ اٹھ پواں چھری تیز کر لو اپنی اکھاں تے کپڑا بن لیا جے تے مینوں منہ دے منہ لٹایا جے پترا اکھاں دے کیوں فرمایا میرا چہرہ تھوڑے سامنے آئے گا کتے میری محبت اللہ دی محبت تے غالب نہ آ جائے پہلی وصیت اسماعیل فرمائی چھری نو تیز کر لو خلیل الہی تسی کمزور متا وڈے نہ کائی ہوواں بے ادباں وچوں نائی